اگوں پھر ماپیاں دی تربیت دا اثر ہوندا، بچہ یہودی بن جاندا، ماپیاں دی تربیت دا اثر ہوندا، بچہ عیسائی بن جاندا، ماپیاں دی تربیت دا اثر ہوندا، بچہ نوجوان ہو کے مجوسی بن جاندا ہے۔ اگر تیری وجہ تو اے جڑیاں گلاں اسی تے مسئلے سناندے نے نا، تو انو علماء کرام اپنی اولاد دی تربیت اچھی کریا کرو۔ خطاب واسطے تشریف لے آندے نے غازی اسلام مقرر ذیشان شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی حافظہ اللہ خطاب فرماندے۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبو اور عزیز ساتھیوں، اجدائے عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو،
کافی دیر تو علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق جس محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ اور مولانا حوالہ دے رہے سن برادر مکرم پروفیسر حافظ محمد اقبال مرحوم، اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس دیاں بہاراں نصیب فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے خاص فضل اور توفیق نال اپنی رحمت نال سانو اپنے گھر اندر بیٹھن دا آن دا موقع عطا فرمایا، اور یہ بات تو واضح ہے کہ کوئی بندہ ساڈے گھر ساڈی مرضی اور اجازت دے بغیر داخل نہیں ہو سکتا۔ اللہ دے گھر اندر بھی اللہ دی مرضی اور او دی توفیق دے بغیر بندہ آ نہیں سکتا، بیٹھ نہیں سکتا۔ اللہ ذوالجلال توفیق عطا فرماندے نے، بندہ آندا ہے او دا قرآن سندا ہے، نبی پاک دی سنت آپ دا فرمان سندا ہے، تو انشاءاللہ الرحمن مالک دی رحمت تو کامل یقین بھروسہ ہے کہ اللہ ساڈے اس مل بیٹھن نو ضائع نہیں فرمان گے، انشاءاللہ ساڈی نجات دا ذریعہ بنا دیں گے۔ میرے ذمے برادرم مولانا محمد یوسف ربانی حفظہ اللہ تربیت اولاد دے حوالے نال کچھ کہن دا حکم فرمایا ہے، تو میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا اس حوالے نال اپنی گزارشات اور معروضات تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ ایک بات ذہن نشین فرما لو کہ دنیا دے اندر ہر شے پیسیاں نال مل سکدی ہے، کارخانے، فیکٹریاں، مربے، دنیا دی ہر دولت پیسیاں نال بندہ خرید سکدا ہے۔ اولاد ایسی نعمت رب نہ عطا کرے تے کوئی بندہ دے سکدا نہیں، نمبر ایک۔ نمبر دو، اللہ ذوالجلال اولاد دی نعمت عطا نہ کرے، ہر شے پیسیاں نہ لب جاندی ہے، اولاد پیسیاں نہ لب دی۔ اے دعا فرما لو، اللہ جنہ ماپیاں نو اولاد نہیں عطا فرمائی، نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ کئی بہناں ویراں دی نعمت تو محروم تے خالی نے، اپنے خاص فضل نال مالک انہاں نو نیک صالح ویر عطا فرما دے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ رب العالمین دا پیغام، پہلی بات عقیدے دی بات کہ اولاد رب نہ عطا کرے تے کائنات اندر عطا کرنے والا کوئی نہیں۔ اور میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے للہ ملک السماوات والارض، کہہ دیو
ہمت کرو ودی نو ڈر کوئی نہیں اینج گھٹ کے گوڈے ذرا پھاڑ کے رکھو بھی کتے ساہ نہ اونچی نکل جائے اینج اللہ تو انو سلامت رکھے زندہ رکھے میں نو پتہ لگ گیا تسی اجے جیون دے ہو ہاں تے نال اجے جاگ دے جیون دے پتہ لگ گیا جاگ دے ہونا ہولی ہولی پتہ لگے گا بھئی جاگ دے بھی ہو ماشاءاللہ اللہ تو انو سلامت رکھے آواز نہیں سیٹ آواز ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز کھولو ذرا غور کرے آجے اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے اللہ ذوالجلال فرمان دینے للہ ملک السماوات والارض میں نو پتہ لگتا ہے پہ باہر دے گا دوں گا کھڑک دیا نے بھئیاں انتظامیہ دے ساتھیاں نے تو آڑے واسطے بڑا بہترین کھانے دا انتظام کیتا ہے نا جی انشاءاللہ اس واسطے حوصلہ تسا رکھنا ہے اور ایک گل ذہن چ رکھو روح دی غذا قرآن تے جسم دی غذا چول نے روح دی غذا انشاءاللہ جننے جوگا ہے میں تو انو اللہ دی توفیق نہ مہیا کرانگا تے جسم دی غذا تو انو انتظامیہ آلے مہیا کرنگے انشاءاللہ اس واسطے پیار محبت نہ اللہ دے کارچ بیٹھو اللہ ذوالجلال فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں پہلی گل کوٹرا دا کشن والے ہو ساتھیو کچی کوٹھی والے ہو اردہ گرتو آن والے ہو دوستو پہلی گل عقیدے دی گل نوٹ فرما لو للہ ملک السماوات والارض زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دیاں نے زمین و آسمان دے تمام تر معاملات اندر کوئی بڑا ہوئے کوئی چھوٹا ہوئے امیر ہوئے غریب ہوئے اعلیٰ ہوئے ادنا ہوئے ولی ہوئے صحابی ہوئے اللہ ذوالجلال نے یہ ساری کائنات دا نظام آپ ہی بنایا یہ دے اندر اودا کوئی ہمسار نہیں اودا کوئی شریک نہیں اودا کوئی معاون نہیں اودا کوئی مددگار نہیں پہلا مسئلہ زمین و آسمان دیاں بادشاہیاں میرے کلے اللہ دیاں نے ایتے ایک گل اور بھی نوٹ کرنے والی ہے میرے رب دا اقتدار اتنا مضبوط ہے اور میرے رب نو عدم اعتماد دا ڈر بولو عدم اعتماد دا ڈر ہے اللہ ذوالجلال دی ذات نو عدم اعتماد دا ڈر نہیں کوئی خریدے یا نہ جائے کوئی عدم اعتماد نہ کر جائے میں نو کرسی تو نہ اتار دیتا جائے میرا رب کامل اکمل با اختیار ہے او دے اقتدار نو ایک ذرہ برابر بھی فکر تے خطرہ نہیں اور پتا جی ہے کیسا اقتدار ہے او اپنی مرضی والا
ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا ایک اکلا باج شریکوں او ہے سلطان امر دا بادشاہانوں تختوں سٹے ایک پل وچ کرے ویرانا عاجزاں تے مسکیناں تائیں او دے دے وے تخت شاہانہ پہلی گال عقیدے دے تے نمبر دو یخلق ما یشاء اللہ جویں دا چاندے نے پیدا کر دیندے نے کالا بنا دے تے او دیاں مرضیاں گورا بنا دے تے او دی مرضی عقل مند پیدا کرے تے او دی مرضی اکھاں تو نبینا بنا دے تے او دی مرضی کنا تو بولا بنا دے تے او دی مرضی ہتھاں تو معذور بنا دے تے او دی مرضی لتاں تو مجبور پیدا کرے تے او دی مرضی یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا کر دے وے ساتھیو عقیدہ بنا لو بیٹیاں دیندہ تے تد بھی میرا اللہ بیٹے دیندہ تے تد بھی میرا اللہ بیٹیاں بیٹے رلوامی پا دے وے تے تد بھی میرا اللہ دے وے تے تد بھی میرا اللہ نام دے وے تے تد بھی میرا اللہ دے کے کھولوے تے تد بھی میرا اللہ اور مالک دی تقسیم تے مالک دیاں مرضیاں نے بڑی پیاری صاحب دل نے گل کی تھی آندے تیاں دے وے پت دے وے اس دی رضا کی دی تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا لاکھ پاویں ہنجوان دے موتی رو لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے تے گل بڑی پیاری کر دے نے چڑی تے ممولے نے شنگارے رب نے چڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کیویں چاڑے رب نے اور کدی خیال تے کر بندے تھوڑی جی توجہ تے کدی کرن دی کوشش کرنا ویکھ اپنے مالک دا نظام بندے کپڑا رنگ دے نے تے دکاندار آندا ہے بہن جی لے جاؤ پھٹ جائے گا پھٹے گا نہیں پاویں پہلے تو ہی جاندے چٹا ہو جائے اور جیڑے ساڑے رنگ چڑے نے وہ لتھ جاندے نے تے جیڑے میرے رب نے رنگ چاڑے نے کبوتراں تے چڑیاں تے توتیاں تے موراں تے ایڈے پکے رنگ نے دھوپے پھر دے رہن تا نہیں لاتھ دے چھاویں پھر دے رہن تا نہیں لاتھ دے اے پانی چو ڈبکیاں لاندے رہن تے بولو تد بھی لاتھ دے اے چیڑی تے ممولے نے شنگارے رب نے
مور تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے سارے اختیار میرے اللہ کول نے اور پانی تے زمین نو کھلار چڑھیا پانی تے زمین نو کھلار چڑھیا بدلاں چو پانی دا فوارا کڈیا پانی تے زمین نو کھلار چڑھیا بدلاں چو پانی دا فوارا کڈیا سمندراں چو موتی کڈے رول رول نے سمندراں چو موتی کڈے رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور ویخ اپنے مالک دیاں مہربانیاں بندیا اپنے مالک دیاں کاراگریاں تے ذرا غور کر اپنے مالک دے اختیارات تے ذرا نظر تے دوڑانا گل بڑی پیاری کر دینے اور بندیا تو رب والو ناتا توڑیا اور بندیا تو رب والو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے اور اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے سارے اختیار میرے اللہ کول نے پہلی گل عقیدے دی سمجھائی کہ زمین و آسمان دا مالک کون ہے اللہ نمبر دو اللہ ذوالجلال فرماندے نے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما پتہ اے لگا عقیدے دی گل سمجھ آئے اولاداں دین والے ذات رب العالمین دیے بیٹا دیوے یا بیٹے اللہ ذوالجلال والاکرام دا اختیار ہن رب العالمین نے جے اولاد دی نعمت عطا فرمائی شادی دے بعد نکاح دے بعد ہر جوڑے دی خواہش ہوندی ہے ہر جوڑے دی تمنا ہر جوڑے دی آرزو ہوندی ہے اللہ اولاد دی نعمت نال مالا مال فرما دے اولاد مل جائے الحمدللہ نہیں ملی دعاواں کرواندہ پھر دے علماء کولوں دعاواں جی مولانا دعا کرے آدے شیخ صاحب دعا کرے آدے حضرت صاحب دعا کرے آدے مفتی صاحب دعا کرے آدے اللہ ذوالجلال جی میں نو اولاد دی نعمت عطا فرما دے ہن رب نے اولاد عطا فرمائی اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے قرآن نازل ہو رہا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا ایمان والیو آپ بھی اللہ دے جہنم دی آگ تو بچ جاؤ اپنیاں اولادانوں بھی جہنم دی آگ کولوں بچا لو کو انفسکم و اہلیکم نارا ہن اولاد دی نعمت دولت اللہ نے عطا فرمائے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی حدیث پاک دے الفاظ نوٹ فرماؤ آپ فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہی
پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے تواڈے وچوں ہر بندہ اللہ دے دربار دے اندر جواب دے جنہ او دا دائرہ اختیار ہے او ملک دا سربراہ ہے اونوں ملک دے بارے سوال ہونا او صوبے دا سربراہ ہے اونوں صوبے دے بارے پوچھیا جانا ضلع تے ڈویژن دا ذمہ دار ہے اللہ دے دربار اندر او دے کولوں سوال ہونا تے جے گھر دی چار دیواری دے اندر سربراہ ہے تو باپ ہے تے اللہ دے دربار اندر تیرے کولوں اولاد دے بارے سوال ہونا پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے دربار اندر بندے نو جواب دے ہونا پینا اور نبی پاک دا فرمانے گرامی آپ فرماندے نے کل مولود یولد علی الفطرۃ فابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ہر بچہ جیڑا دنیا تے پیدا ہوندا ہر بچہ فطرت تے پیدا ہوندا کلو مولود یولد علی الفطرۃ اور فطرت ہر ایک دی فطرت اسلام ہے فابواہ یحودانہ او یمجسانہ او ینصرانہ اگوں پھر ماپیاں دی تربیت دا اثر ہوندا بچہ یہودی بن جاندا ماپیاں دی تربیت دا اثر ہوندا بچہ عیسائی بن جاندا ماپیاں دی تربیت دا اثر ہوندا بچہ نوجوان ہو کے مجوسی بن جاندا ہے اگر تیری وجہ تو اے جڑیاں گلاں اسی تے مسئلے سناندے نے نا تانوں علماء کرام اپنی اولاد دی تربیت اچھی کریا کرو اپنے بچیاں نو قرآن پڑھایا کرو اپنے بچیاں نو حدیث دی تعلیم دلوایا کرو کیوں مرن دے بعد سانو برابر دا ثواب ملدا رہے گا نمازاں اولاد پڑھے گی ثواب ابو امی نو ملے گا روزے اولاد رکھے گی ثواب نال امی ابو نو ملے گا اے زکاتاں دین گے صدقے خیراتاں کرن گے قبراں وچ پیاں برابر دا ثواب اللہ ماں پیاں نو عطا فرمان گے اور کوٹ رادہ کشن والیا اگلی گل بھی نوٹ کر لے اگر خدا نخواستہ تیری وجہ تو تیرا بچہ تیرا بیٹا گناہ وال چلا جائے کیویں باپ شرابی ہے تیری وجہ تو تیرا بیٹا شرابی بن گیا باپ جوئے باز ہے تیری وجہ تو تیرا بیٹا جوئے باز بن گیا باپ بدکار زانی ہے تیری وجہ تو تیری اولاد زنا وال رغبت کرن لگ پئی ہے باپ اللہ دیاں قدم قدم تے نافرمانیاں کر دے تیری وجہ تو تیری اولاد گناہ دے اندر مبتلا ہو گئی ہے جی میں مرن دے بعد ثواب برابر دا ملے گا ایویں جے تربیت غلط کیتی تیری وجہ تو تیری اولاد اگر غلط مجلس دے باسی بن گیا تے جویں ثواب وچ برابر دا شریک ہے ایویں عذاب وچ بھی برابر دا شریک رہے گا اولاد دی تربیت اچھی کرو اپنی اولاد نو دین دی طرف لے آؤ اور اولاد جتھے انہاں دی تربیت اور ابتدا کتھوں ہوندی ہے تربیت دی میں قربان جاواں ایک دن میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا اینج کھجوراں دا ٹھیر لگا صدقے دیاں کھجوراں تے نبی پاک علیہ السلام کولی تشریف فرمانے آپ دے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ آپ دوڑے دوڑے تشریف لے آئے عمر تھوڑی جی بالکل بچے نے آپ دوڑے دوڑے تشریف لے آئے میرے پاک پیغمبر علیہ السلام دا نواسا کھجور چکی جویں بچیاں دی عادت ہوندی ہے جلدی نال کھجور چکی تے اپنے منہ وچ پا لئی ساڈے ورگا ہوئے تے
وہ ٹھیک ہے جی ہن جمدیاں نوں حدیثاں سنان لگ پئیے جمدیاں نوں ہی مسئلے سنان لگ پئیے ہولی ہولی سیانے ہو جان گے جی ذرا وڈا ہوئے گا ذرا کچھڑو تے لت لین دیو ٹھیک ہو جائے گا سارا مسئلہ مینوں رب ذوالجلال دی قسم ہے میرے مصطفیٰ نے اولاد دی تربیت دا ول دسیا ایتھوں تربیت دا آغاز کرو ورنہ ہولی ہولی ہو جائے گا ہولی ہولی دا نتیجہ کی نکلدا ہے منڈا ہتھوں نکل گیا موبائل لے کے دے دیتا منڈا پیڑی بہنی بہ گیا شرابیاں کول بہن لگ پیا جوئے بازا کول بہن لگ پیا زانیاں تے بدکاراں نال بہن لگ پیا تے پھر کی آندا مولوی جی کو تویز دے آجے منڈا آنکھیں نہیں لگدا تے مویا مر گیا ہن آنکھیں لگنا ہی آنکھیں لان والا تے ویلا ہتھوں کو آ بیٹھا ہن کیویں آنکھیں لگے گا ایتھوں تربیت دا آغاز کر اپنی اولاد دا آمینہ دے لال علیہ السلام دا نواسا عام کسے مولوی دا منڈا نہیں عام کسے خطیب صاحب دا بچہ نہیں دوڑے دوڑے آئے اجے مسئلے دا بھی پتہ نہیں تے پیارے پیغمبر دا نواسا اینج جلدی نال کھجوران دے ٹیر تو کھجور چکی منہ وچ پا لے پیارے پیغمبر علیہ السلام نے اے نہیں فرمایا وہ کوئی نہیں خیر ہے ہولی ہولی ٹھیک ہو جائے گا اجے انہوں کہنا مسئلے دا پتہ ہے ہولی ہولی آپے ٹھیک ہو جائے گا اے نہیں آکھیا نبی علیہ السلام نے منہ وچ انگلی پا کے کھجور کاٹ کے پراں سٹ دیتی ہے آپ فرماندے نے پیاریا تینوں پتہ نہیں اے صدقے دیاں کھجورانے تے آل رسول تے اللہ نے صدقہ حرام کر دیتا ہے ایتھو تربیت دا آغاز کرو رب دا واسطہ دے تے جے اولاد بچے ہتھوں نکل جان تے پھر پچھتان دا کوئی فائدہ نہیں آپ علیہ السلام دا فرمانے گرامی قرآن اعلان فرما رہے ہیں کو انفسکم اپنے آپنوں مومن کہلانے والوں مسلمان کہلانے والوں کو انفسکم اپنے آپنوں بھی بچا لو وَأَهْلِكُمْ نَارَ تے اپنیاں اولاداں بھی جہنم تو بچا لو اولاداں دی تربیت بھی اچھی کرو ایک گل تے دوسری گل اولاداں واسطے دعا بھی کریا کرو کی کریا کرو دعا بھی انہاں بچیاں واسطے کریا کرو یہ بھی ماپیاں دے فرائض اندر شامل ہے تے گل ایک ہور بھی نال جوڑن والی ہے جتھے انہاں بچیاں دے کاروبار دیاں دعاواں کر دیو جتھے انہاں بچیاں دے فیکٹریاں تے کارخانیاں تے مربیاں واسطے دعاواں کر دیو اور جتھے انہاں دی دنیا لئی دعاواں کر دیو اوتھے نال رب کولوں انہاں دے دین واسطے بھی دعاواں کریا کرو اللہ دے بڑے پیارے تے برگزیدہ نبی سیدنا جناب ابراہیم علیہ السلام اللہ تیرے پیارے جتھے جتھے نے رحمت دیاں بارشاں نازل فرمانا بیوی تے معصوم بچہ دودھ پیندا بچہ تے بچہ بھی او جڑا رب کولوں منگ منگ کے لیا مدتاں بعد 100 دے لاگے پہنچے نے تے رب نے اسماعیل عطا فرمایا تے ہن نال ہی آرڈر دیتا ہے ابراہیم جی مالک فرمایا انہاں دوواں ماں پتراں نوں لے لے تے بیت اللہ جتھے اج موجود ہے اللہ ساریاں نوں لے جائے اوتھے جا کے انہاں نوں ٹھہرا دیو ہن ساڈے ورگا ہوندا آندا یا اللہ منگ منگ کے لیا تے ہنے ہی دیتا ہی تے نال ہی آرڈر دیتا ہی بھی اینوں جنگل چ چھاڑیا پھر ایویں احسان ہی چاڑیا ہی نہ دیویں پھر ایویں احسان کادا چاڑے پھر نہ ہی دیویں پر او خلیل اللہ نے پتہ ہونا رب نے وعدہ کی کیتا ہے اللہ فرماندے نے اِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ
جی میں مالک جی تہاڈا فرما بردار بن گیا اللہ جی آرڈر تہاڈا میں چھڈ آਉਣਾ وا بیوی نو نال لیا معصوم بچے نو نال لیا تھوڑیاں جنیاں کھجوراں مشکیزہ پانی دا تے لے کے چلے گئے اج جتھے اج کعبۃ اللہ یہ دے قریب ایک درخت سی اس درخت دے نیچے بٹھایا آپ آرام نال واپسی دا ارادہ فرما لیا آپ تشریف لے جان لگے تے ہن ماں جی ہاجرہ پریشان نے ایک تے ایوے نا لاگے پینڈ ہوئے آبادی ہوئے وہی بندہ بشر ہوئے تے پھر تے گھر سوچ دینے کسے کول جان گے پتہ کرن گے بین اٹھن گے حالات دا جائزہ لیں گے اور یار ہوتے تے شاہی کوئی نہیں جنگل ویران آئے تے ماں جی ویکھیا خلیل اللہ کچھ بتائے بغیر آپ واپس تشریف لے جان لگے نے اینج جا کے قدم تیز کیتے عرض کر دیا نے اللہ دے پیارے خلیل جی انج معلوم ہوندا جی میں تسی خاموشی نہ سانوے تے چھڑ کے واپس تشریف لے جا رہے ہو آپ نے کوئی جواب نہیں دیتا پھر ماں جی نے آواز دیتے پھر کوئی جواب نہیں آیا تے پھر آواز دے کے عرض کر دیا نے اللہ دے پیارے خلیل جی چلو اینی گالی دس جاؤ اپنی مرضی نہ چھڑ چلے ہو کہ کائنات دے رب دے آرڈر نال چھڑ چلے ہو تے جناب خلیل علیہ السلام اپنے مالک دا آرڈر منن والے نے میں تے کہا کرنا ہوا خلیل اللہ دل دل ویچے آندے ہونگے حاجرہ والا میرا بھی جی کر دائے میں اپنے لال نو جنگلان دے حوالے کر جاؤں حاجرہ میں رب کو لو مانگ مانگ کے اسماعیل لیا اجے تے میرے چاہ بھی نہیں لتھے اجے تے میری محبت دا انداز بھی پورا نہیں ہویا حاجرہ اجے تے میں اسماعیل نو انگلی نہ لا کے ٹرن دے وال بھی نہیں سکھائے اجے تے میں اسماعیل نو موڑے تے چک کے اپنے لال نو لوریاں بھی نہیں دے سکیا حاجرہ اجے تے میں اسماعیل نو رج کے ویکھیا بھی نہیں تے والا میرا بھی جی کر دے میں اپنے لال نو جنگلان دے حوالے کر جاؤں حاجرہ اپنی مرضی نال نہیں کائنات دے خالق تے مالک دی مرضی نہ چھڑ کے جا رہے ہیں آفرین ماں حاجرہ دے اماں تیرے تے اللہ رحمتہ نازل فرمائے ایمان ذرا ویکھے آجے کننا مضبوط فرما دیا نے اللہ دے خلیل جی جے اللہ دے آرڈر اللہ دی مرضی نہ چھڑ کے جا رہے ہو پھر 100 واری چلے جاؤ ساڈا رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا آپ تشریف لے جا رہے ہیں درمیان اندر پہاڑ آیا پہاڑ دی دوسری لمبے آپ تشریف لے جاندے نے نہ حاجرہ نظر آ رہی نے نہ اسماعیل لختے جگر نظر آ رہے ہیں تے اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلا لیندے نے تے قرآن نے نقشہ کھچے فرما دے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اللہ دے پیارے خلیل علیہ السلام پہاڑ دی دوسری لمبے تشریف لے گئے مالک دے سامنے دامن پھیلایا انی
اسکنت من ذریتی، اللہ میں اپنی بیوی تے بچے نو اینا جنگلاں دے حوالے کر کے جا رہا ہوں۔ پروانیوں قرآن دیو ایک گل اور بھی نوٹ کرن والی ہے، خلیل اللہ نے بیوی نو چھڑیا، بچے نو چھڑیا، تے پھر بھی رب دے سرے احسان نہیں چاڑیا۔ یا اللہ تیرے کہن تے چھڑ چلیا، ویکھی کتے بھوکے ہی نہ مار چھڑی، ویکھی کتے نانو پیاسے ہی نہ مار چھڑی۔ انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، اللہ انہاں جنگلاں وچ چھڑ کے جا رہا ہوں تے عرشاں والے ربا میں تیرا خلیل کا عرض کر رہا، ربنا لیقیموا الصلاۃ، کہو سبحان اللہ، ربنا لیقیموا الصلاۃ، اے نہیں سب تو پہلا آکھیا یا اللہ بھکھیا نہ مار چھڑی، ہن جلدی جلدی انہاں دے کھان دا انتظام کریں، اے میرے مالک کھجوراں تھوڑیاں نے، پانی تھوڑا کتے ختم ہو گیا تے پریشان نہ ہو جان، اے نہیں آکھیا بلکہ دعا کر دینے ربنا لیقیموا الصلاۃ، اللہ انہاں نو نمازی رکھی، کی رکھی؟ اللہ سانو بھی نمازی بنا دے، ہولی ہولی آمین آکھے جے کتے قبول ہی نہ ہو جائے، اوے آمین تے کہہ دے ہو، اللہ سانو پکے نمازی بنا دے۔ ربنا لیقیموا الصلاۃ، پہلی گل اللہ انہاں نو نمازی رکھیں، ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم، اللہ لوکاں کچھ لوکاں دے دل ادھر نو پھیر دے، سبحان ادھر نو پھیر دے، اور میرے خلیل دیاں دعاواں نے رنگ لایا، اللہ دل لوکاں دے پھیر دے، آجا ہر مسلمان دا دل بیت اللہ وال پھرے آئے، ہر مسلمان دا جی کر دے اللہ مکہ وکھا دے مدینہ بھی وکھا دے، آمین کہہ دے، ہولی ہولی آمین آن دے، مہنگائی بہت ہی دے نہیں ہوگی، جے قبول ہو گئی نا، قبول ہو گئی تے کرائے دا انتظام بھی آپ پہ ہی کر چھڑے گا۔ پچھلے دنوں میں تصویر دیکھی ہے، اردن دے علاقے دا ایک بندہ نا، غریب بالکل فقیر آدمی، غریب آدمی، ایک دکان تے بڑی LCD لگی ہے اور او دیتے لائیو بیت اللہ دی نماز چل رہی ہے، اور او بندہ دکان دیاں سیڑیاں تے بہ کے تے بڑی حسرت نال بیت اللہ وال ویکھی جا رہا، بڑی حسرت نال بیت اللہ ویکھی جا رہا ہے۔ کسے بندے نے تصویر بنا کے نیٹ تے سوڑ دی، تو انہوں پتہ ہے اس وقت پوری دنیا ایک مٹھی وچ آ گئی، پاکستان کوئی خدا نخواستہ حادثہ ہو جائے، کوئی واقعہ ہو جائے، سانو بعد پتہ لگتا ہے، دوسرے ملکاں چو پہلا فون آ جاندہ ہے جی پاکستان اے کچھ ہو گیا، سانو پتہ ہی نہیں، پوری دنیا ایک مٹھی چے، ایتھو تقریر کر کے نکلو رات 2 بجے کویت تو فون آ گیا، سعودی عرب تو فون آ گیا، انگلینڈ تو فون آ گیا، جی ہونی تو آڑی تقریر سنن ڈے ایسا، جلسہ کوٹ رادہ کسی نے ہون ڈے ہے، وہ امریکہ بے کے سنن ڈے ہے، جلسہ یہ تھے ہو رہے ہیں کویت بے کے سنن، پوری دنیا ایک مٹھی ویچ آ گئی ہے، کسے تصویر بنا کے نیٹتے سٹی، اور کسے نے ویکھیا بڑی حسرت نال بیچارہ ویندہ پیا، کوشش کیتی، اس بندے تک پہنچیا، کہنے لگا بیت اللہ وال بڑی حسرت نہ ویکھن دے ہیں، تے بیت اللہ جانو جی کر دئی، انہیں ہے اننے نو کی چاہی دے، اوہ اننے نو کی چاہی دے، انہیں ہے مینو بیت اللہ دی
دی زیارت موقع مل جاتی، اس تو بڑی خوش نصیبی کی انہیں جا عمرہ کریا جننے پیسے لگن کے میں دے دیا جے آمین کی اسی واسطے میں آکھے آمین کہہ دیو قبول ہو گئی تے پیسے دا انتظام بھی آپ ہی کر چھڑے اللہ اسی بڑے ہی گناہگار ہاں خطا کار ہاں سونیا مکے دی حاضری کعبۃ اللہ دی حاضری تے مسجد نبوی دی حاضری سانو نصیب فرما دے تڑپ دے ہر بندے دا دل اچھل دے کیڑا ویلا ہوئے میں کعبۃ اللہ چلا جا مسجد نبوی چلا جا اور کیڑے ویلے شمشام یاد آ گیا اللہ دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے اپنی حسرت اور اپنی محبت دا اظہار اینا لفظہ نہ کیتا اللہ مدت گزریا سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کر دے اللہ مدت گزریا سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تے جتھے ایک نماز دی لاکھ بندی جتھے ایک نماز دی لاکھ بندی اوتے عمرہ نگان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے اینا دعاں وچ منگے آئے شاعر نے اما حاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کر دے میرے بھائی میرے برادر خلیل اللہ پہلی دعا ربنا لیقیم الصلاۃ اللہ انہوں نمازی رکھیں فَجَعَلَ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ تے ہن اگے جا کے آکھے وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ ماپیاں دے دل چ اللہ نے بڑی اولاد دی محبت رکھی ہے پیار رکھے ہے خلیل اللہ علیہ السلام نے کیسی دعا فرمائی پتہ سی پہاڑی علاقہ پتھر ہی پتھر نے تے کتھے مونجی وڑ دے رہن گے کنک بیج دے رہن گے حال واندے رہن گے ایسی پیاری دعا کی تھی وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ اللہ انہوں رزق دیویں پھلاں دا کا دا ایتھوں ساڑے ملک وچ مینگو پیدا ہوندا ہے امب ساڑے ملک دی پیداوار ہے تے سانو بچیا کھچیا لب دے تے پاکستان دی اعلیٰ نسل دا مینگو سعودی عرب چو ملے گا اعلیٰ قسم دی کھجور سعودی عرب چو ملے گی اعلیٰ نسل دا کنو سعودی عرب چو ملے گا اور اے میرے خلیل اللہ دیاں دعاواں دا نتیجہ اور مکے دی منڈی دا جا کے وزٹ کرو صبح دا سورج بعد میں چڑھ دے اور پوری دنیا تو اعلیٰ نسل تے قسم دا پھل مکے دی منڈی وچ پہلے ہی پہنچ جاندا وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ اولاد واسطے دین دی بھی دعا کریا کرو تے نال دنیا دی بھی دعا کریا کرو وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ
اپنی اولاد دی تربیت بہتر کرن دی کوشش کرو. سبحان اللہ. اور وہ جنہ لوگاں نے اپنی اولاد دی تربیت اچھی کیتی ہے, اولاد دی تربیت ایسے کہ دنیا دے لوکی ویکھ کے رشک کر دے نظر آوندے نے. مینوں یاد آیا اے وی تے ایک باپ ہے نا جن نے اپنیاں بیٹیاں پیاریاں دی ایسی اعلیٰ تربیت فرمائی ہے. اللہ ذوالجلال دے بڑے پیارے نبی, بعض نے نبی کیا اور بعض نے کیا کہ اے اللہ دے بہت بڑے کوئی ولی سن. میں آنا نبی نام بھی ہون, اللہ نے جیدہ تذکرہ قرآن وچ فرما دیتا ہے وہ دی شان کتنی بڑی ہوئے گے. جناب شعیب ندا نام ہے, اللہ ذوالجلال نے بیٹیاں دی نعمت نال مالا مال فرمایا. جناب موسیٰ علیہ السلام مصر چو نکلے نے مدین دا رخ کر دینے بیا, مدین دے کھوتے پہنچے. قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا, فرمایا وَلَمَّا وَارَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَىٰ لَهُمَا ثُمَّ تَوَلَّىٰ إِلَى الظِّلِّ فَقَالَ رَبِّ إِنِّي لِمَا أَنزَلْتَ إِلَيَّ مِنْ خَيْرٍ فَقِيرٌ. جناب موسیٰ مصر چو نکلے نے تے 8 دن دا سفر کر گے, پیر سوج گئے نے, ٹر ٹر گے, کھان واسطے شے کوئی نہیں, درختان دے پتے کھا کھا کے گزارا کر دینے. تے مدین دے کھوتے پہنچے, عجیب ہی منظر ویندے نے, لوگ اپنے جانورانوں پانی پلا رہے نے. 2 جوان بچیاں اینجا لگ تھلگ اپنے جانور لے کے کھڑیاں نے. آپ نے ماحول ویکھیا, اینا بیبیاں دے قریب تشریف لے جاندے نے, ذرا فاصلے تے کھڑے ہو کے کالا ما خطبکما کالا تالا نسکی حتی یصدر الرعاء. ایک فاصلے تے کھڑے ہو کے فرماندے نے بیبیوں بہنوں سارے لوگ پانی پلا رہے نے, تسی اپنے جانورہ لگ لے کے کھڑیاں دے. پہلی گل تے اے وے تواڈے باپ نو آنا چاہیدا سی او بکریاں چار دا, یا تواڈے کسے ویر نو آنا چاہیدا او بکریاں چارن واسطے آوندا. بہنوں جے آئی گئیاں دے تے پھر اپنے جانور لے کے کھڑیاں دے, رو کے کھڑیاں دے, اپنے جانورانوں پانی کیوں نہیں پلاندیاں. تے جان دے ہو نا جڑے دل دکھی ہوندے نے بس معمولی چوٹ دی اوتھے ضرورت ہوندی ہے. او نوجوان بچیاں نیویاں پائیاں نے تے اکھاں چو آنسو ڈول پیندے نے, تے فرماندیاں نے وے مسافرہ ویرا کی پوچھنے پیا, اللہ نے ویر تے سانوں دیتا ہی کوئی نہیں. تے ساڑھے ابا جی اکھاں دی بینائی کمزور ہو گئی ہے, ابا جی جنگلاں وال آ نہیں سکدے, حالات دیاں مجبوریاں نے سانوں جنگلاں وچ آن تے مجبور کر دیتا. اچھا جے آئی گئیاں دے تے پانی کیوں نہیں پلاندیاں. کہن لگی اے پانی پلا کے چلے جان گے, انہاں دا بچیا کھچیا پانی اسی اپنے جانوروں پلاواں گیاں. لوگ چلے گئے, او کھو جدے اتے ایک پاری پتھر ٹکا کے جاندے نے, جڑے کم از کم 10 بندے رال کے اس پتھر نو پیچھے ہٹان دے نے. لوگ چلے گئے تے جناب موسیٰ کلے نہیں اس پتھر نو اٹھایا تے سائیڈ تے کیتا ہے, اینا بچیاں نو پانی پلایا, بکریاں نو پانی پلایا,
اے فارغ ہو کے انہاں نو گھر وال ٹوریا آپ درخت دے نیویں چھاویں بیٹھے نے تے فرماندے نے رب انی لما انزلت الی من خیر فقیر بیبیاں جا رہیاں نے تے بڑا عجیب منظر ہے فرماندے نے موسیٰ پوچھیا نی تسی کلیاں کیوں مال چراون آیا پردے وچوں رو کر بولیاں اسی شعیب ولی دیاں جائیاں وے ویرا اگے نالے ازاڈے آؤندا سی باپ پیارا موسیٰ پوچھیا ہن نہیں آیا کیوں تہاڈا باپ پیارا تے لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڑے تے آیا ہی ہن سخت ضعیف بڑے پا تے باپ یا ساڑا بڑا ہویا جسم وچ کمزوری اسی دوویں بہنا بکریاں چاریے تے ویر نہیں ساڑا کوئی وے ویرا کل علاقہ دشمن ساڑا تے پانی پین نہیں دیندا اس گل پاروں کے باپ یا ساڑا بس کوئی رب دسیندا بچیاں گھر پہنچیاں ابا جی اللہ دا پیارا ہے نبی ہے یا ولی ہے آ ویکھ لے اپنی تربیت دا اثر تے ہوندا ہے آ فرماندے نے بیٹیو پہلی گل تے اے وے اگے آوندیاں بھی لیٹ جے جانور تواڈے پھر بھی بھکھے ہی ہوندے نے پتر آجا بھی جلدی گئیاں دے جانور بھی تواڈے رجے نے بیٹا خیریت ہے نا تے بیٹیاں آخر اللہ دے عظیم پیارے دیاں نے فرماندیاں نے اے ابا جان پریشان نہ ہویا دے اسی تواڈی عزت والی سفید چادر تے داغ نہیں لگن دے وانگیاں جان دے ہونا بیٹیاں والے ہو جس بیٹی دی سفید چادر تے داغ لگ جائے ہونا ماپیاں دا معاشرے چ منہ کڈنا جرم بن جاندا جس بیٹی دی عصمت والی سفید چادر تے داغ لگ جائے ہونا ویراں دا معاشرے وچ نکلنا جرم بن جاندا ہائے میری او بیٹیو میری او بہنو میں رب دا واسطہ دے کے کہنا چاہواں گا کہ میں تانوں حوصلہ پیندا اپنے پیو دی پگ نو اپنے قدماں چ رلا کے ٹر جاندیاں دے کہ میں تہاڈا حوصلہ پیندا اپنی ماں دے حیادار دوپٹے نو اپنے قدماں تھلے روند کے ٹر جانی ہے کہ میں تینوں حوصلہ پیندا جس ماں نے تینوں سانبھیا راتاں جا کے تیریاں خدمتاں کیتیاں نے جس ماں نے اپنے منہ دے لقمے کڈ کے تیرے منہ وچ پائے نے اس ماں دے سارے مان خاک وچ ملا دیتے نے اور نوجوانہ میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا تینوں کیویں حوصلہ پیندا اپنے ماپیاں دی محبت نو پیراں تھلے روند جانا آ ویکھ لے اللہ ذوالجلال دی پیاری بندی ہے ابا جی اسی تواڈی عزت والی چادر تے داغ نہیں لگن دیوانگیاں ابا جی ایک نوجوان ہے بھی بڑا طاقتور ابا جی ہے بھی بڑا شرم و حیا والا تے باپ نو اپنی بیٹی دی تربیت کیتی ہوئی تے فخر انہیں ناز انہیں مان انہیں اعتماد انہیں
بیٹیو بیٹیو ماپیاں نو اعتماد دیا کرو، ماپیاں دے اعتماد نو ٹھیس نہ پہنچایا کرو۔ باپ نو اعتماد نہ کہن لگا اے میری یہ بیٹی ہے، جا اس نوجوان نو بلا کے لیا۔ بیٹی ٹر پئی، دعا کر اللہ تیری میری بیٹی نو اے حیا نصیب فرما دے۔ بیٹی ٹر پئی ہے، اے دی چال میرے رب نو انی پسند آئی ہے، اللہ نے قرآن بنا کے آمنہ دے لال تے نازل فرما دیتا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوکا لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءه وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ بی بی جا رہی ہے، حیا ویکھ لے، اگرچہ پردہ اس دور وچ فرض نہیں، لیکن حیا دا عالم وے، شرم دی وجہ تو، حیا دی وجہ تو اپنا چہرہ ادھا کچھ چھپایا تے جناب موسیٰ دے سامنے ایک فاصلے تے کھڑی ہو جاندی ہے۔ وے ویرا میرے ابا جی تو انو بلا رہنے تے اے بھی نالی گل واضح کر دیتی ہے، وہ غلط فہمی نہ پیدا ہو جائے۔ فرماندیاں نے تساں ساڑیاں بکریاں نو پانی پلایا، ابا جی تو انو دی مزدوری دینا چاندے نے، اور انداز کیے ایک دوان تھی ٹر دی آئی، ایک دوان تھی ٹر دی آئی، اوپر طور شرم دے وے باپ میرا تینو سد بلاوے تے دیوے اجر کرم دے۔ تساں جو پانی رج پلایا تے دیوے او مزدوری، منہ تے پردہ شرموں لے کے او بولی سخن ضروری۔ موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا، اگے لگ ٹری او بی بی تے موسیٰ مگر صدایا۔ میرے بھائی میرے برادر، بیٹیاں دی تربیت ایسی اعلیٰ کیتی ہے، ایسی تربیت پاکیزہ کیتی ہے کہ او بیٹی چل دی زمین تے وے، اللہ نے او دی چال دا تذکرہ قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے۔ اولاد نو دین والے پاسے لگاؤ، اولاد نو قرآن والے پاسے لگاؤ، اولاد نو نبی دی سنت تے پیغمبر دی حدیث والے پاسے لگاؤ۔ فائدہ ہی اولاد دی تربیت دا ایسا کہ اگر اولاد نیک بن گئی تیری وجہ تو نمازی بن گئے، مر سارے جانا ہے، صدا کسے رہنا، بولو صدا کسے رہنا، مر سارے جانا ہے۔ مرن دے بعد کدی تے تیرے واسطے جے قبر تے جان جو گا نہ بھی ہوئے گا تے کدی تے نماز پڑھ کے آکھے گا ربنا اغفر لی والدیا۔ اولاد دی اچھی تربیت دا نتیجہ نکلے گا کہ اے اولاد مرن دے بعد بھی ساڑھے توڑے واسطے اللہ انہاں نو بہترین دعاواں دا ذریعہ بنا دیں گے اور بہترین صدقہ جاریہ بنا دیں گے۔ اس واسطے دوستو اپنی اولاداں نو یقیناً ہر بندہ چاہتا ہے میری اولاد اچھی ہوئے۔ جس بندے نے آپ کدی نماز نہیں پڑھی وہ بھی چاہتا ہے میرا بیٹا نمازی بن جائے، لیکن اولاد نو نمازی بنان تو پہلا
آپ نمازی بنو اولاد نو مسجد وال لے آن تو پہلا آپ مسجد دے اندر آؤ انشاءاللہ اللہ دنیا دے اندر بھی سرخرو کرنگے قبر حشر اندر بھی عزتاں عظمتاں نال مالا مال فرمان گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بیماراں واسطے صحت دی دعا کر لو فوت شدگان واسطے مغفرت دی دعا فرمانا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کاملہ نصیب فرما تنگ دستیاں دور فرما شاہاب اولادانوں نیک صالح اولاداں عطا فرما حاجی محمد امین انہاں دے چچا اور نانی دادا دادی واسطے اور دیگر واسطے اللہ سب دی مغفرت فرمائے اللہ ساڑھے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما گناہگار سنتے گناہ معاف فرما اللہ نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما اے میرے اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما اللہ پوری دنیا تے جتھے جتھے مسلمان پریشان نے اللہ سب دیاں پریشانیاں دور فرما اللہ کئی تیرے بندے کاروباری پریشانیاں مبتلا نے اللہ سب دیاں پریشانیاں دور فرما میرے مولا کئیاں گھراں اندر جھگڑے لڑائیاں اختلاف نے اللہ اتے پیار محبت نصیب فرما اللہ جنہ بھیناں بھراواں اندر جھگڑے لڑائیاں نے آپس اندر محبتاں پیدا فرما اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا جن ساتھیاں نے بڑے ذوق بڑی محبت نال اس پروگرام دا اہتمام کیتا ہے اللہ انہاں دیاں محنتاں نو قبول فرما اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے حضور اپنے دامن پھیلا کے بیٹھے نے ساڑھے ساریاں دیاں دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ ساڑیاں جائز حاجات نو پورا فرما اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما اور رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.